وسیلہ کوئی بنا مولا۔ وسیلہ کوئی بنا مولا، تیاری تے بڑا دل اے۔ وسیلہ کوئی بنا مولا، تیاری تے بڑا دل اے۔ دے پر وقاص نوں ہکڑی اڈاری تے بڑا دل اے۔ میرے اے دل دی حسرت اے، جاواں کربل دی نگری وچ، میرا اتنا گزارا نہیں، زواری تے بڑا دل اے۔ مہربانی، مہربانی، مہربانی۔ پنجاں 12 دی چوکھٹ تے میں زاری کر کے مر جاواں۔ توجہ مار۔ پنجاں 12 دی چوکھٹ تے میں زاری کر کے مر جاواں، میرے اے دل دی حسرت تے تیاری کر کے مر جاواں۔ وطن اپنے تے مینوں اللہ کدی وی موت نہ آوے، جاواں کربل دی نگری وچ زواری کر کے مر جاواں۔ مہربانی، مہربانی، مہربانی۔ بسم اللہ جی۔ سدا وقاص رو رو کے، سدا وقاص رو رو کے میں اکثر ہک دعا کرداں۔ سدا وقاص رو رو کے میں اکثر ہک دعا منگداں، اسیراں لئی رہائی منگداں، بیماراں لئی شفا منگداں۔ سدا وقاص رو رو کے میں اکثر ہک دعا منگداں، اسیراں لئی رہائی منگداں، بیماراں لئی شفا منگداں۔ اپنے محبوب دے صدقے مینوں خالق عطا کر دے، علی اکبر دی نگری چوں قبر جوگی میں جا منگداں۔ کیا بات، کیا بات، مہربانی۔ کیا بات ہے۔ سوچاں پچھیا تخیل توں، دعا لکھیے یا نہ لکھیے۔ سوچاں پچھیا تخیل توں، دعا لکھیے یا نہ لکھیے۔ ہنجوں دے نال کاغذ تے ثنا لکھیے یا نہ لکھیے۔ مہربانی۔ جیہڑی جا تے جلائے خیمے لوگاں آل محمد دے، او بن برباد کربل دا سہرا لکھیے یا نہ لکھیے۔ جے چپ کر کے کنارے تے قلم بازو کرا چھوڑے، اسی لجپال غازی دی وفا لکھیے یا نہ لکھیے۔ خنجر دے نال سجدے وچ جداں اے سر قلم ہویا ہے، عبادت اس نمازی دی ادا لکھیے یا نہ لکھیے۔ جنہاں لاشاں تے مقتل وچ، محسن صاحب، جنہاں لاشاں تے مقتل وچ گھوڑے بھجدے میں ویکھے ہن، او سر انہاں شہیداں دے جدا لکھیے یا نہ لکھیے۔ جدی من تے پیاسا کل 72 تن شہید ہویا ہے، اسے دریا نوں موقع دا گواہ لکھیے یا نہ لکھیے۔ مہربانی۔ جدوں لوٹی دا ویلا ہا، جدوں لوٹی دا ویلا ہا، شمر ظالم دے ہتھاں وچ، ڈسا وقاص زینب دی ردا لکھیے یا نہ لکھیے۔ مہربانی۔ جدوں عید فطر دا چن چڑھیا، جدوں عید فطر دا چن چڑھیا۔ جدوں عید فطر دا چن چڑھیا، لوکاں جشن منائے، میری ہنج ڈھہے پئی۔ مہربانی، مہربانی۔ جدوں عید فطر دا چن چڑھیا، او لوکاں جشن منائے، میری ہنج ڈھہے پئی۔ نقصان وقاص مسافراں دے میرے سامنے آئے، میری ہنج ڈھہے پئی۔ او تتی ریت تے سہرے اکبر دے، او تتی ریت تے سہرے اکبر دے میں جدن نجھائے، میری ہنج ڈھہے پئی۔ میتھوں مہندیاں نہ برداشت ہوئیاں، میں وین الائے، میری ہنج ڈھہے پئی۔ مہربانی، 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 مہربانی۔ جدوں عید فطر دا چن چڑھیا۔ چمن صاحب، جدوں عید فطر دا چن چڑھیا، یکدم اسمان تے تک پے گئی۔ جدوں عید فطر دا چن چڑھیا، یکدم اسمان تے تک پے گئی۔ او ڈٹھی لالی شام دے چہرے تے، وت جنگل ویران تے تک پے گئی۔ تے 9 لکھ بدمعاش دے مجمع وچ، او 9 لکھ بدمعاش دے مجمع وچ، ہکی سر عریان تے تک پے گئی۔ اکھیں رو رو حال وقاص ونجائے، جدوں ٹنگ زندان تے تک پے گئی۔ ہووے عید فطر یا عید ضحیٰ، ہووے عید فطر یا عید ضحیٰ، نہ عید وقاص منائی کر۔ خوشی بڑی ہوندی عید دی۔ ہووے عید فطر یا عید ضحیٰ، نہ عید وقاص منائی کر۔ مہندی دے بدلے عید دے دینہہ گل کالی کفنی پائی کر۔ کیوں؟ کیوں ہر عید تے شہید امام ہوئے؟ ہر عید تے شہید امام ہوئے ہن۔ اوہ لوکاں گل سمجھائی کر، کنڈ کر کے ہاسیاں خوشیاں ال، گھر پھوڑی یار وچھائی۔ مہربانی، مہربانی، مہربانی۔ اے رب اکبر، تیرے مدنی نوں پریشان جہان تے کیں کیتا؟ اے رب اکبر، تیرے مدنی نوں او پریشان جہان تے کیں کیتا ہے؟ کوئی دس وقاص نوں کوفے وچ احسان عمران تے کیں کیتا ہے؟ تے کیں اٹ کیتی ہے مسجد دی، اے حملہ اذان تے کیں کیتا ہے؟ ہر آیت تے سورت زخمی ہے، ایڈا ظلم قرآن تے کیں کیتا ہے؟ مہربانی، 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 مہربانی۔ او جے نہیں آیا اج عید دے دینہہ، او توڑا میں تے جھاتی پائی آواں۔ او جے نہیں آیا اج عید دے دینہہ، او توڑا میں تے جھاتی پائی آواں۔ اوہدی خاطر یار میں پھل آندے نیں، ہن تحفے طور نپائی آواں۔ تے سارے سال دے دکھ اج عید دے دینہہ، او اوہنوں میں وقاص سنائی آواں۔ توں جشن منا، جھٹ مہندیاں لا، میں قبراں نوں پرچائی آواں۔ مہربانی، مہربانی، مہربانی۔ تھوڑا جیہا پانی وی منگا۔ مہربانی، مہربانی، مہربانی۔ جی، او میرے جان گلاس پیا۔ او تہاڈے مگر پیا۔ چن تکیا اے عید دا سوٹے تائیں۔ چن تکیا اے عید دا سوٹے تائیں، پاہ سجن اڈیک اچ پھٹ گئے۔ چن تکیا اے۔ چن تکیا اے عید دا سوٹے تائیں، او پاہ سجن اڈیک اچ پھٹ گئی۔ او جنہاں آونا ہا او آئے کوئی نہ، پئے درداں دی کرکٹ گئی۔ تے جدوں عید پڑھی گئی مسجد وچ، او جدوں عید پڑھی گئی مسجد وچ، او ساڈے صبر دی ڈور ترٹ گئی۔ وت پٹدیاں پٹدیاں عید دے دینہہ وقاص جوانی لٹ گئی۔ مہربانی، مہربانی۔ جدوں نکے نکے ہاسے جیہڑی عید اکٹھیاں، جدوں نکے نکے ہاسے جیہڑی عید اکٹھیاں، او وقاص نبھائی آ یاد ہوئی، او گھروں ونج کے پتن دی پرلی من تے اساں کلکڑی پائی آئی، یاد اے؟ تے میرے چن ان دھوتیاں ہتھاں تے او توں مہندی لائی آئی، یاد اے؟ اودوں کائی نہ پھٹن دی گل کیتی جدوں سنگت بنائی آئی، یاد اے؟ مہربانی۔ اگ لگن دی ڈھل آئی کے دسیے۔ تھوڑا جیہا یار بولو چل۔ ہاں، اک وار تاڑی مارو۔ ہاں۔ اگ لگن دی ڈھل آئی کے دسیے، ساڈے ذکر تے یار فکر سڑ گئے۔ اگ لگن دی ڈھل آئی کے دسیے، او ساڈے ذکر تے یار فکر سڑ گئے۔ لگی نظر وقاص بے نظریاں دی، مسکین دے وسدے در سڑ گئے۔ تے کے ہویا؟ ہویا کجھ نہ یار شکاریاں نوں۔ او ہویا کجھ نہ یار شکاریاں نوں، او ساڈے سڑدے سڑدے پر سڑ گئے۔ اگ لا کے یار سروٹیاں نوں، انہاں سر ساڑی، ساڈے گھر سڑ گئے۔ مہربانی، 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 مہربانی۔ اگ لگن دی ڈھل آئی کے دسیے، او ساڈے ذکر تے یار فکر سڑ گئے۔ لگی نظر وقاص بے نظریاں دی، مسکین دے وسدے در سڑ گئے۔ تے ہویا کجھ نہ یار شکاریاں نوں، او ساڈے سڑدے سڑدے پر سڑ گئے۔ اگ لا کے یار سروٹیاں نوں، انہاں سر ساڑی، ساڈے گھر سڑ گئے۔ سنگتاں دے، مہربانی، سنگتاں دے شجر تے دل کملے، جدوں تیغ پگھائی ہتھ چھٹ گئے۔ مہربانی۔ سنگتاں دے شجر تے دل کملے، او جدوں تیغ پگھائی ہتھ چھٹ گئے۔ ڈھئے منہ دے بھار وقاص دے اسے، بانہہ بھج گئی، مان ترٹ گئے۔ تاں کے ہویا؟ اوئے اکھیں ویکھ کے لگدے مہنیاں دے، اکھیں ویکھ کے لگدے مہنیاں دے، او بھر زہر توں کوڑے گھٹ گئے۔ جنہاں سانجھ رلا کے سونہہ گھتی آئی، نہیں پھٹنا، آخر پھٹ گئے۔ مہربانی۔ گھلے یار طوفان تاں صدق دے بوٹے۔ تھوڑی جیہی کھل کے داد دے یار، دوہڑا نہیں قیمتی دسو، میں ہور سناں۔ گھلے یار طوفان تاں صدق دے بوٹے، ڈھٹھے منہ دے بھار پٹی کے، او بہوں چر تائیں حسرت جھکدی رہی، وچ پوجیاں دے ولٹی کے۔ مہربانی۔ ہاں، کوئی سننے والا ماحول بناؤ نا۔ بہوں چر تائیں حسرت جھکدی رہی، او وچ پوجیاں دے ولٹی کے، تے جیندے ودے آں ملخ دی نظراں وچ۔ او جیندے ودے آں ملخ دی نظراں وچ، او اسی ایہو کاس لٹی کے، کیویں جیویں آلھنے ڈھٹھے ہوئے پکھنواں دے بچے مر ویندن لتڑی۔ مہربانی، مہربانی، مہربانی۔ ہاں، کوئی سننے والا ماحول بناؤ۔ مکے ودے آں نکھڑی کونج دے وانگوں۔ مکے ودے آں نکھڑی کونج دے وانگوں، اسی چن کرلا کرلا کے۔ او سنے خوشیاں سکھ مسکیناں توں، لنگھ ویندن یار ولا کے۔ تے چنگا ہا وقاص جے ساہ مک ویندے۔ او آہدا اکثر دل گھبرا کے، کیوں انج ڈوکے ڈھٹھے آں سنگت دے آلھنے چوں، وت کسے نہیں رکھیا چا کے۔ مہربانی، مہربانی۔ مکے ودے آں نکھڑی کونج دے وانگوں، اسی چن کرلا کرلا کے، او سنے خوشیاں سکھ مسکیناں توں، لنگھ ویندن یار ولا کے۔ تے چنگا ہا وقاص جے ساہ مک ویندے۔ او آہدا اکثر دل گھبرا کے، جدوں کہ ڈھٹھے آں سنگت دے آلھنے چوں، وت کسے نہیں رکھیا چا کے۔ واہ، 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 واہ۔ جنہاں، ہاں، اک ہور دوہڑا سن۔ ہک میں نہیں، نکھڑ کے سجناں توں کئی ہور وی بھوڑے روندے۔ چھڑا میں نہیں۔ ہک میں نہیں، نکھڑ کے سجناں توں او کئی ہور وی بھوڑے روندن۔ کدی روندی آ چلھ پردیسیاں نوں، کدی بجھے ہوئے کوڑے روندن۔ یا جیویں دبے ہوئے ہیٹھ اروڑی دے، او یا جیویں دبے ہوئے ہیٹھ اروڑی دے، او مہربانی، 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 مہربانی۔ جنہاں بندیاں مگر خدا دی سونہہ، جنہاں بندیاں مگر خدا دی سونہہ، مسکین دے ہاسے موہر اے۔ امن صاحب، جنہاں بندیاں مگر خدا دی سونہہ، او مسکین دے ہاسے موہر اے۔ پتہ نہیں وقاص خدا جانے، مصروف کداں او ہور اے۔ تے اسی وٹ وی سک دی سیخ اتے، انجے راہ ویندا ویلھا۔ او اسی وٹ وی سک دی سیخ اتے، انج ساری عمر پرور اے۔ گھاہ پھٹن کوں جا میری قبر اتے، ارمان توں بندے ٹور اے۔ مہربانی، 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 مہربانی۔ میری پسند دا دوہڑا میرے سامنے آ گیا اور مینوں بڑا پسند دوہڑا ہے، میں اکلا وی دہریندا رہاں۔ مہربانی جناب، او وی سنینا۔ میری پسند سن لیو، وت تہاڈی پسند۔ میں او رکھ ہاں جدے ویکھن نوں۔ محسن صاحب۔ میں او رکھ ہاں جدے ویکھن نوں خود سکدی اپنی چھاں رہی۔ میں او رکھ ہاں جدے ویکھن نوں او خود سکدی اپنی چھاں رہی۔ دوواں موسماں سہہ جے وس مارے، میتھے وت وی یار خزاں رہی۔ تے کوئی بشر وقاص نہ سائیں بنیا، کوئی بشر وقاص نہ سائیں بنیا، او ترٹی انج بختاں دی لاں رہی۔ کیویں نہ اپنے ہتھ رہے غیر دے ہتھ اچ، نہ ہتھ اچ ڈھول دی بانہہ رہی۔ مہربانی، مہربانی، مہربانی۔ شالا سفر نہ پون جدائیاں دے، اوکھے ہوندے۔ شالا سفر نہ پون جدائیاں دے، اوکھے پینڈے ساہ کڈھ چھڈدن۔ پتراں دے شور ہنیرے وچ پیراں ہیٹھوں راہ کڈھ چھڈدن۔ شاباش، شاباش۔ کے ہوندا اے او ٹھڈے لگدن بجدیاں جا جا تے۔ پتراں دے شور ہنیرے وچ پیراں ہیٹھوں راہ کڈھ چھڈدن، ٹھڈے لگدن بجدیاں جا جا تے۔ او دکھ رون سبھا کڈھ چھڈدن، سپاں وانگ تروڑے رسیاں دے وقاص تراہ کڈھ چھڈدن۔ مہربانی، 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 مہربانی۔ گڈی باجھ پرانیاں رسیاں دے جیویں پولے what ہو ویندن۔ گڈی باجھ پرانیاں رسیاں دے، او جیویں پولے what ہو ویندن۔ انجے یار بازار جنساں دے بھا کدی کدی گھٹ ہو ویندن۔ تے نہیں رہندیاں رونقاں چہرے تے، نہیں رہندیاں رونقاں چہرے تے، اوئے ہاسے خوشیاں پٹ ہو ویندن۔ کوئی پتھر وقاص ضروری نہیں، گلاں نال وی پھٹ ہو ویندن۔ مہربانی، مہربانی، مہربانی۔ تاڑی مارو اک وار۔ مہربانی، مہربانی۔ گڈی باجھ پرانیاں رسیاں دے جیویں پولے what ہو ویندن۔ تے انج یار بازار جنساں دے بھا کدی کدی گھٹ ہو ویندن۔ تے نہیں رہندیاں رونقاں چہرے تے، او ہاسے خوشیاں پٹ ہو ویندن۔ کوئی پتھر وقاص ضروری نہیں، گلاں نال وی پھٹ ہو ویندن۔ تے اچی جا تے چڑھ کے جدن وی تکیے، اچی جا تے چڑھ کے جدن وی تکیے، او بندے اکثر چھوٹے لگدن۔ بھاویں ہوون پلکے باغاں دے، او وی ٹوٹے ٹوٹے لگدن۔ تے ڈنگ ہرن وقاص تاں کوئی شک نہیں، او سکے اصل وی کھوٹے لگدن۔ گٹے لہو دے نال بھری ویندن، جدوں سر وچ سوٹے لگدن۔ مہربانی، مہربانی۔ کتنا اک پڑھنا؟ کوئی نظم غزل ہووے یا چھڑا دوہڑا ہی؟ دوہڑا ہی۔ جو تہاڈی تمنا ہے آپ۔ اچھا۔ سن کڈھ کے اپنیاں وطناں توں پچھاں جشن منیندے رہے۔ سن کڈھ کے اپنیاں وطناں توں او پچھاں جشن منیندے رہے ہو۔ لتھے مگروں بہہ کے لگدیاں وچ وت وت فرمیندے رہے ہو۔ تے کنیں سنیا ملک گواہی دیسی، کنیں سنیا ملک گواہی دیسی۔ او جیویں غیر ہسیندے رہے ہو، ساڈی جیندی قبر وقاص بنا کے وچ ککھ دفنیندے رہے۔ مہربانی۔ چنگے لگدے پھٹن تے زندگی دا ہو ہک ہک اوکھا جھٹ ویندا۔ واہ، شاباش وقاص۔ چنگے لگدے پھٹن تے زندگی دا ہو ہک ہک اوکھا جھٹ ویندا ہے۔ او راتیں نندر نہیں آندی، سوچاں وچ دل روندے اکثر گھٹ ویندا ہے۔ تے ڈنگ ہرن وقاص تے کوئی شک نہیں، ازمایا سر توں بختاں دا۔ او جدوں یار پچھاواں ہٹ ویندا ہے، ہووے سجن تے دھڑ کرے دشمن دی، وقاص کلیجہ پھٹ ویندا ہے۔ کیا بات، کیا بات۔ لکھ گئی زندگی تنہائیاں دے زندان وچ، کیتا کہیں نہ رہا، میں تڑپدا رہیا۔ نبھ گئی زندگی تنہائیاں دے زندان وچ، کیتا کہیں نہ رہا، میں تڑپدا رہیا۔ لاوارث سمجھ کے زمانے اتے لوکاں طعنے دتے، میں دلاسیاں کجا، میں تڑپدا رہیا۔ چا کے نیزہ لاغرضی دا مارن کیتے، ڈیݨ غربت دی میرے پچھوں بھج پئی۔ گھر سکھاں دے میں سر لکاون لئی، جھٹ لدھی نہ جا، میں تڑپدا رہیا۔ نس کے ویسیں کتھے تائیں میرے دوستا، ہر پاسے آوازاں بلند ہو گئیاں۔ سد سنیا نہ میرا کسے شور وچ، نہ کوئی سگیا بچا، میں تڑپدا رہیا۔ تے جیہڑا میں ڈرا اخیر او کم ہو گیا۔ جن ظالم شکاری دے ہتھ آ گئی، پر بھن کے میرے میتھوں پچھدا رہیا۔ او کیویں اڈدا ہاویں دس بلندیاں دے وچ، ہن اڈ کے وکھا، میں تڑپدا رہیا۔ جیندی خاطر سلاخاں تے سر مار کے، نال لہو دے میں اپنا بدن رنگ لیا ہے۔ اس پچھیا نہ میتھوں کسے حال وچ کہ حال ای سنا، میں تڑپدا رہیا۔ آ قیامت توں پہلے قیامت گئی، بیلی لگیا کولوں جدوں مکھ موڑ کے، اوہدیاں تک کے اداواں نوں لب کھل گئے، توڑا ہن تاں بلا، میں تڑپدا رہیا۔ اس کوئی نہ بلایا، او لنگھ گیا۔ تے او جدوں کولوں ٹر گیا، اس کوئی نہ سدیا۔ ہکی شاخ تے بہہ کے دو پکھواں جدوں چوگ وٹائی، میری ہنج ڈھے پئی۔ ہکی شاخ تے بہہ کے دو پکھواں او جدوں چوگ وٹائی، میری ہنج ڈھے پئی۔ کئی سال پرانی وت انہاں مینوں یاد دیوائی، میری ہنج ڈھے پئی۔ کئی سال پرانی وت انہاں مینوں یاد دیوائی، میری ہنج ڈھے پئی۔ او کر یاد وہانے ویلے نوں، کر یاد وہانے ویلے نوں، او میری جند گھبرائی، میری ہنج ڈھے پئی۔ وٹا مار وقاص اڈا چھوڑے، کوئی سمجھ نہ آئی، میری ہنج ڈھے پئی۔ آخری دوہڑا۔ ناں لکھ کے دل دی تختی تے وقاص وت انہاں کٹ چھڈیا۔ ناں لکھ کے دل دی تختی تے وقاص وت انہاں کٹ چھڈیا ہے۔ مینوں یوسف وانگوں کھوہ دے وچ لاوارث لگدیاں سٹ چھڈیا ہے۔ تے اکھیاں چوں پانی ہنجواں دا، اکھیاں چوں پانی ہنجواں دا، او رخسار تے پلکاں جھٹ چھڈیا ہے۔ جیندے ہیٹھ وسیب آ اجڑیاں دا، رخ یار ولونیاں پٹ چھڈیا۔